حضور آئے تو کیا کیا ساتھ نعمت لے کے آئے ہیں، اخوت علم و حکمت آدمیت لے کے آئے ہیں۔ خدا نے رحمت للعالمین خود ان کو فرمایا، قسم اللہ کی رحمت ہی رحمت لے کے آئے ہیں۔ حمد و ثنا اور درود و سلام دے بعد محبوب کل ہادی سبل امام الانبیاء خاتم الانبیاء علیہ السلام دی ذات والا صفات دے کثرت دے نال اللہ تعالیٰ ساڑی طرفوں درود پاک دا تحفہ قبول فرمائے۔ نبی محترم علیہ السلام آپ دا دنیا دے اوپر تشریف لے آنا، پھر سانو اونا دے امتی ہون دا اعزاز مل جانا، اے اللہ تعالیٰ دی بہت بڑی رحمت اور بہت بڑی اللہ دی نعمت۔ انہوں کی بن گیا اور یہ ساڑی خوش نصیبی ہے انہوں سیٹ کرو کہ اللہ تعالیٰ نے اپنے محبوب علیہ السلام دا سانو امتی بنا دیا۔ کون محبوب نے؟ ایک حدیث مبارکہ میں سناواں، نبی رحمت علیہ السلام دے چچا جی ابو طالب، آپ علیہ السلام دا نکاح انہوں نے جدوں پڑھایا، مکے دے سردار چودھری اور سارے لوگ جمع نے آقا کائنات علیہ السلام رشتہ ازدواج دے نال منسلک ہو رہے نے، اور آپ دے چچا جی نے اعلان کیتا، میں او اعلان توڑی خدمت وچ رکھاں۔ کی کہندے نے بابا جی؟ کہندے نے اے قریشیو، اے سردارو، اے چودھریو، اے بڑیو، اے جڑا میرا بیٹا ہے نا محمد، ادھر آلے ادھروں آواز نہیں آئی، صلی اللہ ہو، انشاءاللہ مختصر تقریر پھر کسے ویلے بھی کران گے انشاءاللہ۔ کہندے نے اے جڑا میرا بیٹا ہے نا جنہوں محمد کہندے نے صلی اللہ علیہ وسلم، لا یوزن بہی رجل عقلا نبلا شکلا، کائنات دے اندر کسے مائی نے او پتر جنیا ہی نہیں جیڑا اے دے نال عقل و فہم دے اندر، فہم و ذکا دے اندر، سمجھ دے اندر، انفرادیت دے اندر، مقام دے اندر، مرتبے دے اندر، شان و شوکت دے اندر اور خوبصورتی دے اندر، حسن دے اندر، جمال دے اندر کوئی میرے اس بیٹے دا مقابلہ کر سکے؟ کوئی ہے ہی نہیں۔ اللہ اللہ بابا جی طالب نے اعلان کر دیتا، کوئی اعلان اجدہ علیہ حدیث کر رہے ہیں اور میرے نبی دی شان اللہ دا قرآن کس طرح بیان کر رہے ہیں۔ اللہ نے بڑے احسانات کیتے، بڑیاں بڑیاں نعمتاں دیتیاں، لیکن اللہ تعالیٰ نے اپنے پیغمبر نے متعلق کی فرمایا، العالمین نے اعلان فرمایا، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ دا قرآن
جھوم جھوم کے اعلان کر رہا ہے کائنات والیو میں احسانات تے بڑے کیتے نے لیکن آمنہ دے لال والا احسان بڑا اچھا بہت عظیم تے بہت بڑا احسان ہے اللہ اکبر یا حی یا قیوم کیوں احسان ہے ایک دن میرے آقا سجدے دے اندر لیٹے ہوئے نے توجہ توجہ میرے محبوب علیہ السلام آنسو بہا رہے نے سیدنا جبریل علیہ السلام میرے آقا دی خدمت عالیہ دے اندر حاضر ہو گئے اللہ اکبر یا حی یا قیوم اللہ فرمد نے اے میرے جبریل میرے محبوب نو جا کے پوچھنا معیوب کی کا سونیا تو انو کیڑی گل نے رولا دیتا تو اڈے آنسو کیوں بہ رہے نے تو اڈیاں اکھاں پرنم کیوں ہو رہیاں نے جبریل نے جدوں نے اللہ دا پیغام محبوب کائنات دے دربار دے اندر پہنچا دیتا میرے آقا فرمان لگے اے جبریل میں کوئی دنیا دی شہرت دا مطالبہ نہیں پیا کردا دنیا دے وچ امارت دا مقابلہ مطالبہ نہیں کردا پیا کائنات دے اندر میں شہرت تے مشہوری تے معروف ہون دا اللہ دے کولو مطالبہ نہیں کردا پیا امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماؤں دینے میں نو فکر لگیا ہویا ہے جدو حشر دے میدان دے اندر آمال نامے تول رہے ہونگے حشر دے میدان دے اندر میرا رب جلیل غصے تے غضب دے اندر ہوئے گا اللہ جلال دے اندر ہوئے گا میری امت دا کی بنے گا میرے اینا گناہگار امتیاں دا کی بنے گا حضرت جبریل میسج تے پیغام لے کے اللہ دے کول چلے جاندے نے اے میرے پروردگار توڑے محبوب نے اے سوال تے فکر دا اظہار کیتا ہے اللہ فرماندے نے اے میرے جبریل انہاں الٹے پیراں تے واپس جانا تے میرے محبوب نو تسلیاں دے کے آنا تسلیاں کی نے اللہ فرماندے نے والضحى واللیل اذا سجا ما ودعك ربك وما قلا وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى جا جا کے کہہ دینا اللہ رب ذوالجلال نے میسج تے پیغام دا جواب دے دیتا ہے اے میرے محبوب حشر دا میدان ہوئے گا میں رب تونوں توڑی امت دے معاملے وچ راضی کر دے مانگا اللہ اکبر یا حیو یا قیوم اللہ اللہ کیوں نہ کہندا جاواں کہ سوہنے محمد ورگا رب دا حبیب کوئی نہیں جنہ او نیڑے رب دے اونا قریب کوئی نہیں تسی چھیڑ دیتا انہوں کھولو انج نہ کرو تسی کی چاندے ہو اللہ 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 تو انہوں خوش رکھے اللہ اکبر اونا قریب کوئی نہیں اونا قریب کوئی نہیں دنیا دے ڈگے ٹٹھے سینے نل لائے اونے دکھی دلان دے سارے روگ گوائے اونے رب دی سو اے ہو جیا جمنا طبیب کوئی نہیں جنہ اونے رب دے اونا قریب کوئی نہیں بولے تے اس دے موہاں جھڑ دینے موتی سچے او دا غر قول سچا او دے خیال اچھے رب دی سو اے ہو جیا ڈٹھا خطیب کوئی نہیں جنہ او نیڑے رب
دے اونا قریب کوئی نہیں اللہ اکبر یا حی یا قیوم اللہ دا قرآن جھوم جھوم کے اعلان پیا کر دائے اللہ فرماتے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ سونے محمد ورگا رب دا حبیب کوئی نہیں جنہ او نیڑے رب دے اونا قریب کوئی نہیں او فلکاتے صدیاں رب نے بنیا مہمان اودا سارے پیغمبران لو اچھائے شان اودا سارے پیغمبران لو اچھائے شان اودا ہویا کسے نو ایسا ہویا کسے نو ایسا رتبہ نصیب کوئی نہیں جنہ او نیڑے رب دے اونا قریب کوئی نہیں اللہ اکبر یا حی یا قیوم محبوب کائنات دا رتبہ محبوب کائنات علیہ السلام دی عظمت میرے آقا علیہ السلام دا رتبات عظمت اللہ دا قرآن جھوم جھوم کے بیان پیا کر دائے اللہ فرماتے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ اکبر یا حی یا قیوم میں کیوں نہ عرض گزار دا جاواں میرے آقا دا مقام تے مرتبہ سی معراج ایک راز محبتاں دا نہیں سی ہر ایک دی سمجھ وچ آن والا صدیہ طالب تے مطلوب گیا جبریل سی صد لے جان والا لوکی کہندے نے کیویں گیا بنا دروازیاں تو فلکاں اُتے جان والا پر عقل نو کیا رو دخلے تھے جان والا یا لے جان والا اللہ اکبر یا حی یا قیوم سونے محمد ورگا رب دا حبیب کوئی نہیں جنہ او نیڑے رب دے اونا قریب کوئی نہیں آخری بات کر کے میں بات مکمل کر دا جاواں اللہ او میرے نبی دا دشمن ہے پکا رب دا دوزخ ٹھکانہ او دا اے ہو عقیدہ سب دا او میرے نبی دا دشمن ہے پکا رب دا دوزخ ٹھکانہ اس دا اے ہو عقیدہ سب دا سلیم اللہ مدنی کی تی گل اے عجیب کوئی نہیں جنہ او نیڑے رب دے اونا قریب کوئی نہیں میرے آقا دا مقام کوئی میرے آقا دے مقام دا مقابلہ نہیں میرے آقا دا حسن کتے بھی میرے آقا دے حسن دا مقابلہ نہیں اللہ میرے آقا دی اڑان دا مقابلہ کوئی نہیں میرے آقا دی گفتار دا مقابلہ کوئی نہیں میرے آقا دے کردار دا مقابلہ کوئی نہیں نانا میاں میرے آقا دے اصحاب دا بھی کوئی مقابلہ نہیں میرے آقا دی ازواج دا بھی کوئی مقابلہ نہیں میرے آقا دے اخیار دا بھی کوئی مقابلہ نہیں میرے آقا دے اللہ میرے آقا دے شہرہ دیاں انہاں گلیاں دا بھی مقابلہ نہیں اللہ دا قرآن اعلان پیا کر دائے اللہ فرماتے نے یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم
اللہ تعالیٰ بیان کرنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. میرے بھائی جان حضرت شاہ صاحب اور انہاں دے رفقا دیاں محنتاں قبول و منظور فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.